دا فرمان ہے۔ اور پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، تیسری بات کی ہے، آقا فرماندے نے وَالْأَيِّمُ، آقا فرماندے نے وَالْأَيِّمُ اِذَا وَجَدْتَ كُفْوًا، جدوں کسے مرد یا عورت دا کفو مل جائے، مسئلہ کی ہے جدوں رشتہ مل جائے پھر دیر نہیں کرنی چاہیے دی۔ یہ تین کام ایسے نے کہ جنہ دے اندر دیر نہیں کرنی چاہیے دی۔ پہلا کام ہے جدو نماز دا ٹائم ہو جائے تے بندہ دکان چھڑ کے مسجد اندر آ جانا چاہیے۔ دوسری بات ہے جنازہ، اور تیسری بات ہے کہ جدو کسی عورت دا یا مرد دا کفو مل جائے، رشتہ مل جائے تے پھر لمبیاں نہیں لانیاں چاہیے، پھر نکاح کر دینا چاہیے۔ اے تین کام ایسے نے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے انہاں کماں دے اندر دیر نہیں کرنی چاہیے۔ اور پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اور بعض بندے ایسے بھی ہوندے نے کہ جڑے جان بوجھ کے کسی کام اندر دیر کر دیندے نے، یعنی نکاح دی طاقت ہے وے کر سکدا وے، لیکن جان بوجھ کے نکاح نہیں پیا کردا، جان بوجھ کے لمیاں لا چھڑیاں سو۔ آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان، پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم تشریف فرمان، آقا علیہ الصلوۃ والسلام دے کول ایک آدمی آیا، اے نوجوان پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول آندا، آ کے آقا علیہ الصلوۃ والسلام دے کول بہ جاندا، پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے، فرمایا آن والے نکاح کی دئی، آن والے نکاح کیتا ہی، کہن لگا محبوبہ نکاح تے نہیں کیتا، فرمایا نکاح کرن دیاں طاقتاں تیرے گول موجود نے، کہن لگا نکاح کرن دیاں طاقتاں تے موجود نے، روپیہ پیسہ میرے کول وافر مقدار دے اندر، ہر چیز دیاں اللہ نے سہولتاں عطا فرما چھڈیاں نے۔ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے پھر کیا کہ نکاح کیوں نہیں کردا؟ کہن لگا ویسے ہی نکاح نہیں کر رہے۔ آقا فرماندے نے انت من اخوان الشیاطین، فرمایا تو شیطان دا ساتھی ہے۔ پتہ یہ چل رہا ہے کہ جڑا بندہ جان بوجھ کے نکاح نہیں کردا وہ شیطان دا پائی بال ہے، شیطان دا ساتھی ہے۔ اس واسطے نکاح کرنا یہ بہت زیادہ ضروری ہے۔ آمینہ دلال علیہ السلام اور قرآن کہہ رہے ہیں، بعض دفعہ بندہ آندا میرے کو پیسے کوئی نہیں، نکاح کراں گا کھاواں گا، آپ کھان نو کچھ نہیں لبدا، انہوں کتوں کھواواں گا؟ قرآن کی اعلان کردا ہے، فرمایا وَأَنْكِحُوا الْأَيَامَ مِنْكُمْ وَالصَّالِحِينَ مِنْ عِبَادِكُمْ وَإِمَائِكُمْ إِنْ يَكُونُوا فُقَرَاءَ يُغْنِهِمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ، فرمایا جڑے تواڈے وچوں بے نکاح نے انہاں دے نکاح کر دے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ دا قرآن، اللہ رب العالمین اعلان فرما رہے ہیں، فرمایا ان یکونوا فقراء یغنیہم اللہ من فضلہ، اگر اے فقیر نے کھانو نہیں پیا لبدا اللہ آپ ہی غنی کر دے گا۔ اس واسطے پتہ کی چل رہا ہے کہ اگر بندہ ماڑا بھی ہے انہوں نکاح کرنا چاہیے، غنی آپ ہی اللہ کر دے گا۔ اے نہ ویکھیا کرو فلانے نو بچی نہیں دینی، او دے گھر تے کھان نہیں کچھ نہیں۔ اللہ رب العالمین نے اپنے قرآن اندر اعلان فرمایا، فرمایا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا، اے لوگو اللہ دی بات نال کی دی بات چنگی تے سچی ہو سکتی ہے۔ اللہ فرماندے نے نکاح کرو، اگر غریب ہو تے اللہ آپ اپنے فضل غنی کر چھڑے گا۔ اس واسطے پتہ ہے چلدا ہے سانو چاہیے پاویں مفلسی کیوں نہ ہووے بندہ نکاح کرے، اللہ رب العالمین آپ یہ دیاں مدداں فرما دین گے اور دھیان نہ سماعت کردے چلے جان۔ اللہ رب العالمین جڑا بندہ نکاح کردے اللہ
تین تحفے عطا کر دین، تین تحفے ملتے ہیں جڑا بندہ نکاح کر دے۔ پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ دا قرآن کی اعلان کر دے، فرمایا وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَ لَكُم مِّنْ أَنفُسِكُمْ أَزْوَاجًا لِتَسْكُنُوا إِلَيْهَا وَجَعَلَ بَيْنَكُم مَّوَدَّةً وَرَحْمَةً۔ فرمایا جڑا بندہ نکاح کر دے پہلا اللہ تحفہ انہوں کی دیندے نے، فرمایا ازواجا لتسکنوا الیہا، اللہ انہوں سکون تے اطمینان عطا کر دیندے نے۔ اے نکاح دا فائدہ ہے، بندہ جننے مردیا محلات دے اندر چلا جائے، یورپ دے محلہ دے اندر رہے، امریکہ اندر چلا جائے، بڑے بڑے اعلیٰ ہوٹلاں دے اندر کھانا کھائے، لیکن جو سکون انہوں اپنے گھر دے اندر آؤندا ہے، باہر نہیں آؤندا۔ جو سکون انہوں اپنے گھر پاوے کچیاں اٹاں دا ہی کیوں نہیں، بلکہ جو بھی ہے وہ پاوے چونپڑی ہے، جو انہوں سکون اپنے گھر ملدا ہے یورپ دے محلہ دے اندر نہیں جے ملدا۔ فرماتے نے جو سکھ اپنے چبارے نہ بلخ نہ بخارے، کسے مقام دے اتے انہوں او سکون نہیں ملنے والا جو اپنے گھر ملدا ہے۔ فرمایا پہلی بات ہے اللہ سکون عطا کر دیندے نے، اور پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا دوسری بات اللہ دا قرآن کی اعلان کر دے، فرمایا دوسری بات اللہ اینا دعا دے دلام در محبتہ پا دیندے، وَجَعَلَ بَيْنَكُمْ، فرمایا اللہ محبتہ پا دیندے، مودت ورحمہ، محبت مودت اللہ اینا دے دلام در درمیان پا دیندے نے۔ آقا علیہ السلام نے فرمایا اور کوئی چیز ایسی نہیں جیڑی نکاح نالو ود کے محبت پیدا کرنے والی ہوئے۔ نکاح ایک ایسی چیز ہے کہ جدنا بندیاں دے دلان دے اندر محبتہ پہ جاندیاں نے، پیار پہ جاندہ ہے، الفت ودی ہے۔ فرمایا نکاح ایک ایسی چیز ہے جدنا دلان دے اندر محبتہ ود جاندیاں نے، جدنا دلان دے اندر محبت ود جاندی ہے، ورنہ اس تو علاوہ نکاح نہ ہوئے لوگ اپنے دن جڑے نے کسی نال گزار دے نے۔ تسی ویکھیا ہونا ہے بچیے تے کئی دوست بنائے نے، بچہ ہے تے کئی انہیں بچیاں نہ دوستیاں لائیاں نے، انہاں نو فرق ہی نہیں پیندا۔ مسئلہ کی ہے کہ وہ محبت مودت جڑی نکاح دے اندر ہے وہ نہیں، انہوں کی لگے انہیں کیا تو جو رجائی ہے ہمارا بھی یہی طور صحیح، تو نہیں کوئی اور صحیح اور نہیں کوئی اور صحیح، تو ہمیں کی لوٹ۔ لیکن جدو نکاح ہو جاندہ اے بچی اس آدمی دی غیرت بن جایا کر دیئے، اینیا محبتاں کر دے، اینا پیار کر دے، او دی غیرت بن جاندی ہے، ایدنال پیار تے محبت بد جاندہ، جو آپ کھاندہ باہر ہوئے نا او دا دل کہندہ میں او دے واسطے بھی لے کے جاؤں، باہر آپ کھاندہ ایدے واسطے گھر لے آؤندہ، اے محبتاں اللہ ودا دیندے نے۔ آؤ نظر اپتیانا سماعت کر دے چلے جانے، نکاح دی اندر اللہ رب العالمین نے بڑی اہمیت رکھی ہے، اور پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے 4 نبیاں دیا سنتاں نے، انبیاء دیا 4 سنتاں نے، محبوبہ کیڑیاں سنتاں نے، فرمایا اربع من سنن المرسلین الحیاء، فرمایا پہلی سنت ہے نبی حیا والا ہویا کر دے۔
الحیا فرمایا نبیاں دی سنت حیا اور دوسری کی ہے فرمایا خوشبو لگان آقا تیسری بات کی ہے فرمایا وسواک مسواک کرن آقا چوتھی بات کی ہے فرمایا ونکاح نکاح کرن اے نبیاں دیاں چار سنتاں نے اس واسطے کوئی نبی ایسا نہیں کہ جن نے دنیا دے اندر آ کے نکاح نہ کیتا ہوئے تمام انبیاء علیہ السلام نکاح کیتے میں سوائے حضرت عیسیٰ علیہ السلام دے اور سوائے حضرت یحییٰ علیہ السلام دے حضرت یحییٰ علیہ السلام دے بارے تے رب نے فرمایا حصول سن انہاں نو نکاح دی لوڑ ہی نہیں سی انہاں نو نکاح دی رغبت ہی نہیں سی اور دوسرے حضرت عیسیٰ علیہ السلام لیکن حضرت عیسیٰ علیہ السلام دے بارے اللہ رب العالمین دے محبوب نے فرمایا اللہ نے زندہ آسمان تے اٹھایا لیکن ایک ویلا آئے گا فرمایا قرب قیامت زمین تے آنگے تے 45 سال زندہ رہنگے نکاح کرنگے فرمایا اللہ انہوں بیٹے بھی بیٹیاں عطا فرمائے گا اولاد بھی اللہ عطا کرے گا پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماتے نے 45 سال دنیا دے اندر رہن گے تے فوت ہون گے پتہ ہے چل دے اے انبیاء دی بھی سنت ہے نکاح کرنا انبیاء علیہ السلام دی سنت ہے اور اللہ نے قرآن مجید دے اندر کئی انبیاء علیہ السلام دا تذکرہ فرمایا اونا دیا اہلیہ دا تذکرہ فرمایا اللہ فرماندے نے وَقُلْنَا يَا آدَمُ اسْكُنْ أَنْتَ وَزَوْجُكَ الْجَنَّةَ وَكُلَا مِنْهَا رَغَدًا حَيْثُ شِئْتُمَا وَلَا تَقْرَبَا هَٰذِهِ الشَّجَرَةَ فَتَكُونَا مِنَ الظَّالِمِينَ اللہ نے حضرت آدم دی اہلیہ دا تذکرہ فرمایا اللہ رب العالمین نے حضرت نوح علیہ السلام حضرت لوط علیہ السلام انہاں دی اہلیہ دا بھی دونوں دا تذکرہ فرمایا اللہ فرماندے نے ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین مالک نے حضرت زکریا علیہ السلام دی اہلیہ دا بھی تذکرہ فرمایا اللہ فرماندے نے فاستجبنا له ووهبنا له يحيى واصلحنا له زوجا انهم كانوا يسارعون في الخيرات ويدعوننا رغبا ورهبا وكانوا لنا خاشعين اے مالک نے تذکرے فرمائے نے کہ اللہ حضرت ابراہیم علیہ السلام دی اہلیہ دا تذکرہ فرمان دے نے ایسے پارا 26 میں اللہ فرمان دے نے حل اتاک حدیث ضیف ابراہیم المکرمین اذ دخلوا علیہ فقالوا سلام قال سلام قوم منکرون فراغ الى اہلہ
فجاء بعجل حسمين فقربه إليهم قال ألا تأكلون فأوجس منهم خيفة قالوا لا تخف وبشروه بغلام عليم فأقبلت امرأته في سرة فسقت وجهها وقالت عجوز عقيم قالوا كذلك قال ربك إنه هو العليم الحكيم. اللہ رب العالمین نے تذکرہ فرمایا حضرت ابراہیم علیہ السلام دے کول انج کر کے آ جاندے نے نوجوان تے اللہ دے فرشتے نے آ کے سلام لیا. حضرت ابراہیم علیہ السلام نے نہ پہچانیا آن والے کون، جلدی نہ گئے جا کے بچھڑا ذبح کر کے پنیا پکایا لیا کے سامنے رکھ دیندے نے تے اے کھانا نہیں کھاندے تے ڈر گئے کہ شاید انہوں نقصان دین واسطے آئے نے تے فرشتے آندے نے ابراہیم جی اسی توانو نقصان دین نہیں آئے، اساں تے کھاندے ہی نہیں، ساڈا اتنا تعلق ہی کوئی نہیں جس واسطے اسی توانو مبارکاں دین آئے تے بشارتاں بچے دیاں دین آئے. تے حضرت سارا کول ہی کھلوتیاں سن تے انج متھے تے ہاتھ ماریا کہن لگیا ہون وقت اینا لنگے ہے تے ہون بچے دیاں بشارتاں دین آئے تے فرشتے آندے نے قالو کذالکی قال ربکی تیرا رب ایویں آندائی تے جو چاندے وہ کر کے وکھاندے. اے اللہ رب العالمین اپنے قرآن دے اندر انبیاء علیہ السلام دیاں بیویاں دا تذکرہ فرمایا کہ تے اللہ فرماندے نے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. اے محبوبہ تیریاں جڑیاں بیویاں نے اے مومنہ دیاں ماواں نے. اے اللہ رب العالمین نے تذکرے فرمائے نے اور آؤ نظرات آمنا سماعت کرنا. ہن اے دے باوجود بندے نو سمجھ نہ آوے وہ اپنے آپ نو مجرد رکھ کے تے سمجھے کہ اے نیکی ہے، اے نیکی نہیں جے نیکی نکاح کرنی آقا علیہ السلام دی سنت تے عمل کرنا، پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے طریقے تے عمل کرنا. 3 صحابی حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ اور پیارے پیغمبر دا ایک اور صحابی حضرت عبداللہ بن عمر بن عاص، حضرت عثمان غنی سارے رضی اللہ عنہم. اے 3 صحابی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اینا دے کول جاندے نے جا کے آقا دی عبادت دے بارے پوچھیا دسیا جی نبی پاک دی عبادت بڑی اعلی ہے. اے آقا علیہ الصلوۃ والسلام دے عمل نے اینا ویکھیا کہن لگی آقا دے اینے ڈاڈے عمل اینی عبادت اللہ تعالی دی تے اسی تے بڑے گناہگار ہاں تے ساڈے پلے ہی شے کوئی نہیں. سانو چاہیے زیادہ تو زیادہ اللہ دیاں عبادتاں کرنیاں چاہیدیاں نے. حالانکہ اللہ رب العالمین نے تے آمینہ دے لال علیہ السلام دے اگلے پچھلے سارے گناہ معاف کر دیتے نے. آقا اس تے باوجود انیاں عبادتاں کر دے نے تے سانو تے زیادہ کرنیاں چاہیدیاں نے. آقا علیہ السلام نو آ کے حضرت عائشہ صدیقہ جدو یہ نہ کیا تے آقا ادو گھر نہیں سن. آقا ہے حضرت عائشہ صدیقہ فرما دیا نے محبوب جی فلاں صحابی آئے سن انہاں اے گلاں کیتیاں نے. آقا انہاں دے کول آئے فرمایا تساں اے گلاں کر کے آئے جے. کہن لگے محبوبہ ہاں کر کے آئے. فرمایا تواڈے ساریاں نال زیادہ میں رب العالمین دے کولوں ڈرن والا ہوں. آقا فرماندے نے اس دے باوجود ان نکاح من سنتی
میں تے نکاح کیتے ہوئے نے فرمایا النکاح من سنتی فمن لم یعمل بسنتی فلیس منی جڑا بندہ میرے طریقے تے عمل نہیں کردا او دا میرے نال تعلق ہی کوئی نہیں آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا تے پیر سلطان باہو رحمہ اللہ فرماندے نے آندے نے اگر کوئی بندہ پانی اتے چل کے بکھائے پیر گلے نہ ہون اگ اندر شال لا دے وے او سڑے نہ ہوا اندر اڈ کے بکھائے تے جے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں سنتاں دا تار کے فرمایا ولی نہیں ہو سکتا اس واسطے پتہ ہی چلدا ہے اے ولی بندہ وہی ہے جڑا سنت دے مطابق اپنی زندگی گزاردا ہے فرماندے نے جو ملدا شریعت وچ اور رہ کے ملدا ہے جو ملدا شریعت وچ رہ کے ملدا ہے محمد دے در اتے آ کے ملدا ہے صلی اللہ علیہ وسلم فرماندے نے ولی اونا چر تک ولی ہو نہیں سکدا مجدد تے قطب جلی ہو نہیں سکدا جنا چر نہ آگے اوتے کھلو جائے جنا چر محمد دے تابع نہ ہو جائے صلی اللہ علیہ وسلم پتہ ہے چل جب تک شریعت دے اتے عمل پیرا نہیں ہوندا بندہ نکاح چھڈ کے جنگلاں دے اندر چلا جائے نکاح نہ کرے ایسا بندہ ولی نہیں فرمایا انت من اخوان الشیاطین اے شیطان دا ساتھی ہے جڑا بندہ نکاح دیاں طاقتاں رکھن دے باوجود نکاح نہیں جے کردا آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس واسطے چاہیے انسان نو چاہیے نکاح کر لوے اے نکاح کرنا بڑا ہی اعلی عمل ہے اور نکاح کی تیز تے اپنی اہلیہ نال پیار کرے محبتاں کرے میں کیونکہ شیطان تے چاہندا ہی بے نکاح تو بعد طلاق ہو جائے شیطان تے چاہندا ہی بے بسیرا گردی اندر سکون نہ ہوے امام نیسابوری رحمہ اللہ فرماندے نے میرا نکاح ہویا ایک فقیر آدمی دی بچی نال میرا نکاح ہوندا بڑا ہی غریب ہے تے نکاح تو بعد میری بیوی جدوں میں انہوں ویکھیا حالا شریعت دے اندر جائے ہوئے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا نکاح تو پہلو اگر کوئی بندہ جس اور بچی دے نال نکاح ہونے انہوں ویکھن دی طاقت رکھ دے تے ویکھ لوے پیارے پیغمبر نے فرمایا اور یہ ویکھن دے اندر بڑی خیر ہے کیونکہ فرمایا جدو عورت اپنے خامد دے سامنے آندی ہے شیطان اے دس دے اودیاں اکھاں دے نال کہ بد صورت تاکہ چنگی نہ لگے فرمایا ویکھن دیاں طاقتاں رکھے تے پہلوں ویکھ لینا چاہیے اے آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے تے امام نیسابوری رحمہ اللہ فرماندے نے جدوں میرا نکاح ہو گیا نا تے میرے سامنے میری بیوی آئی مینوں چنگی نہ لگی ایک آدمی نے انہاں دے کولوں سوال کیتا سوال کی سی کہ تہاڈی زندگی دے اندر کوئی ایسا عمل کہ جی دے اتے توانوں بڑا ہی بھروسہ ہوئے اللہ میں نو جنت دے دے کیونکہ ظاہری بات ہے بندے نو کوئی عمل ایسا ہوندہ ہے کہ بندہ سمجھتا یار میں نو فلاں عمل دی وجہ تو اللہ شاید جنت دے دے پوچھیا توانوں کوئی ایسا عمل دسو کہ جی دی وجہ تو کائنات دا رب توانوں بھی جنت دے دے کہنے لگے حالہ حدیث دے امام نے کہنے لگے اور تے کوئی نہیں پر ایک عمل جڑا او لگ دے
او کیڑا عمل کہن لگے عمل وے میری بیوی جدو میرے سامنے آئی نا تے ایدہ چہرہ بگڑیا ہویا ایدہ چہرہ صحیح نہیں سی اج ونگا ایدہ چہرہ سی تے مینوں چنگی نہ لگی پر میں اللہ دی رحمت نال قبول فرما چکیا سے کہن لگے 15 سال تک میرے کو رہی ہے تے 15 سالوں تو بعد فوت ہو گئی نا تے میں 15 سالاں دے اندر کدی ایک واری بھی نہیں گیا کہ تیرا چہرہ جڑا مینوں چنگا نہیں لگدا رمضان دے نہیں او عمل آج مینوں بڑا ہی سونا لگدا ہے شاید میرا رب مینوں اس عمل دی وجہ تو ہی معاف کر دے اس راستے پتہ ہی چلدا نہ بی بی نو کہنا چاہیے میرا خامد سونا نہیں نہ خامد نو کہنا چاہیے میری بی بی سونی نہیں کیونکہ اللہ رب العالمین دی دین رمضان دے نے ہاتھ لایا میلے اون گئی ہندے تبے تو کالے نے تے کئی ماڑے ہوئے نصیباں دے کئی بہت ہی کرما والے نے کتے لسی پیننو لب دی نہیں کئیاں کتے دودھی پالے نے تے کتے سونا ہی سونا ہے کتے کنا دے وچ والے نہیں کتے اگلے ڈنگ دی نہ جڑ دی نہیں کئی دنڈے پھر دے چھٹے نے واہ مولا تیریاں قدرتاں تو کڈے سونے نقشے کٹے نے کوئی ول انگوراں دی کچھ میٹھے نے کچھ کٹھے نے حضرت اما حوا بابا جی آدم پچھوں وال ایک کی تری ہے اگو کوئی سونا ہے تے کوئی کالا ہے کوئی کسے رنگ دا ہے کوئی کسے رنگ دا ہے اس واسطے مینے تے مارنے چاہیے تانے نہیں مارنے چاہیے تانے تے او مارے جڑا آن لگا رب نو پیسے دے کے آیا جا اوتھے بندہ رہا تے نال فیساں دیندا رہا اونوں تے تانے مارن دا حق ہے ورنہ اور کسے نو حق نہیں جنہیں پیسے نہیں دیتے انہوں حق نہیں دے اس واسطے چاہیے محبت پیار نہ زندگی گزاریا کر تے اللہ رب العالمین دے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے جڑا بندہ اے چاہندا ہے رب مال دے چھڑے انہوں چاہیے نکاح کر لے ایک بندہ آیا آ کے کہنے لگا جی مال کوئی نہیں فاقے میں آقا فرماندے نے قد امرہ اللہ فَأَمَرَهُ أَن يَتَزَوَّجَ آقا فرماندے نے جا کے نکاح کر اللہ تینوں مالدار کر چڑھے گا جا جا کے نکاح کر تینوں اللہ مالدار کر چھڑے گا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرمایا کر دے شام فرماندے نے لوگ ابتغوا الغنا پھر نکاحی فرمایا مالدار ہونا تے نکاح کر لو آقا علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عبداللہ بن عباس فرمایا کر دے شام فرمایا التمس الرزق کا بن نکاح ہے اور رزق لبنی تے نکاح کر کے لبیا کرو اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمایا کر دے سم فرمایا لوگ تسی اللہ دا حکم منو رب فرما دے نے نکاح کر تسی اللہ دا حکم منو اگر رب دا حکم منو گے تے اللہ غنی کر دے گا کیونکہ رب فرما دے نے یکونو فقراء ایغنیہم اللہ من فضلہ فرمایا تسی نکاح کرو اللہ اپنے فضل نہ توانو غنی کر دے گا
فرمایا رب فرماندے نے نکاح کرو اللہ غنی کر دے گا تے اللہ نالوں باتاں سچیاں کدیاں ہو سکدیاں نے اس واسطے نکاح بھی کرو تے مسجد دے اندر نکاح کرنا چاہیے اج عیسائیاں نے اپنا چرچ نہیں چھڑیا اسی اپنی مساجد نو چھڑ دیتا حالہ ترمذی دے اندر روایت آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرمایا نکاح دا اعلان کرو تے اے نکاح نو منعقد جڑا مسجد دے اندر کریا کرو تے اسی مسجداں ویسی چھڑ چھڑیے مسجداں ویلیاں پیاں نے تے میرے جال جا کے اسا سجا دیتے نے اوتھے رونقاں جا کے لا دتیاں نے ایتھے آقا علیہ الصلوۃ والسلام نے مساجد دے بارے فرمایا کہ مسجد دے اندر نکاح کرو اج عیسائیاں دے اندر جڑا مرضیہ ہوے نا پاویں کوئی اعلی تو اعلی امیر خاندان دا کوئی بڑا اعلی شہزادہ کیوں نہ ہوے وہ بھی آئے گا تے چرچ دے اندر آئے گا وہ اپنے پادری دی وقت بناندے نے او دی ویلیو بناندے نے اج ساڈے کی ہے اے مساجد کائنات دے اندر محبوب پاک فرماندے نے فرمایا سب تو اعلی جگہ رب دا گھر مسجد اسی مسجداں چھڑ دیتی ہیں اللہ چھڑ دیتا ہے تے جا کے بارشی نکاح پہ کر دے پھرنے تے نکاح تو بعد دعا بھی کیتی جاندی ہے نا کہ جی دعا کرو اللہ انہاں نو خیر و برکت عطا فرمائے اوتے کوئی دعا دا سمجھ ہی نہیں ہوندا کوئی سگرٹاں پی رہا ہے شور کر رہا ہے بچے نس رہے نے کہہ کے لگ رہے نے اوتھے آپس دے اندر گفتگو ہو رہی ہے تے مولوی صاحب کھلوتے بیٹھے نے دو گھنٹے انتظار پیا مسکین کر دے انہاں اپنی عزت آپ گوائی ہے انہاں نو چاہیے کہ آ جائے نکاح ہوئے تے مسجد دے اندر ورنہ میں نکاح نہیں جے پڑھاواں گا خدا دی قسم لوگ مسجد دے اندر آن گے تینو انتظار کرن دی لوڑ نہیں ایتھے کڑی والے فون کر دے مو سے جلدی آ جے اوتھے جا کے بیٹھا رہندا ہے 1.5 گھنٹہ 2 گھنٹے انتظار کر دے تے بعد دے اندر شور ہو رہا کوئی سگٹا پی رہا کچھ کر رہا ہے اے بیٹھا نکاح ہونے لگا وہ منہ دے اندر من کرتا رہتا ہے وہ اگلا بندہ سمجھتا ہے ارے مولوی صاحب نا دلہے نے کوئی گل بات کر رہے کوئی پتہ نہیں بعد دے اندر یہ ہاتھ چکو دعا کرو دعا خواہ کرنی ہے محبوب پاک نے فرمایا کہ جڑا بندہ غفلت نہ دعا کرتا رب وہ دعا قبول ہی نہیں کرتا اتنے کہڑی ہوتے تیار کسے پاسے کھانے تیار پکے ہوئے کوئی ادھر ویندے کوئی ادھر ویندے اس واسطے دعا دا ماحول اگر پیدا ہوندا تے رب دے کر دے اندر ایسی جگہ تے دعا دا ماحول نہیں اس واسطے محبوب پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسجد نو ترجیح دیو اور آپ کا الصلوۃ والسلام فرماندے نے کہ مسجد دے اندر آ کے نکاح کرنا چاہیے اور نکاح ہو گیا تے دولہے نو بعض دفعہ لوگ دعا دین لگتے ہیں دعا کیڑی دینی چاہیے آمنہ دلال علیہ السلام نے فرمایا دعا کی ہے ہر کوئی جفیاں پا رہا دعا کوئی نہیں دے رہا سنت دا پتہ ہی نہیں فرمایا دعا دیا کرو بارک اللہ لک و بارک علیکما و جمع بینکما فی خیر اللہ تینو برکت دے وے اللہ توانو دونوں نو برکت دے وے تیرا بتوانو خیر دے اتے جمع کرے تے دعا دینی چاہیے اور دولہے نو چاہیے کہ پہلی جدو جا کے ملاقات ہو دی اہلیہ نال ہوندی ہے تے دعا کرے کی دعا کرے پہلی ملاقات دعا کرے اللہم انی اسالک خیر المولد و خیر المخرج بسم اللہ ولا اللہم انی اسالک خیرها و خیر ما جبلتها علیہ و اعوذ بک من شرها و شر ما جبلتها علیہ فرمایا اے دعا جڑی ہے دولہے نو چاہیے پہلی ملاقات دو دی بیوی نہ ہوندی ہے اے دعا کرے تے فرمایا ہم بستر ہون تو پہلوں بھی ایک دعا ہوندی ہے فرمایا دعا پڑھے اللہم جنبنا الشیطان و جنب الشیطان
انتان ما رزقتنا فرمایا اے دعا پڑھ کے اپنی اہلیہ دے کول جاندے اللہ جڑی اولاد دے گا آقا فرماندے نے اونوں شیطان جڑا کدی بھی ورگ لگا نہیں سکے گا اے فائدے نے سانو پتہ ہی نہیں نکاح دا اسی آنے سمجھو اینی زندگی ہو گئی آج تک دعاواں دا پتہ ہی نہیں آج سوچیا کر کہ جیڑا آدمی اپنی بیٹی تیرے نکاح اندر دے رہا خدا دی قسم او دے دل دے اتے کی ہے اسی سمجھنے ہیں بچیاں بیاہ کے بندہ بالکل فارغ ہو جاؤں گا ایک میں ایک واقعہ پڑھتا پیا سے تے میرے روح کنڈے کھڑے ہو گئے ایک آدمی دو بچیاں نے ویریاں کیونکہ بچیاں سکھی وسن باپ نو سکون ہوندے اگر وہ غم دے اندر پریشانی دے اندر باپ نو نیند نہیں ہوندی عرصہ لنگ گیا ایک دن گیا اپنی بیٹی دے کول ملنے واسطے جا کے پوچھیا پتر کی حال ہے اسی بھی طرح دے گھر دے اندر سی قید سالی ہے بارش نہیں ہو رہی تے پوچھیا پتر ہاں سنا کہنے لگی ابا بڑا کم ماڑا کیتے خدا کے سواری آڑا بدل آگرچ سر اتریندا مہینے گزر گئے نے می نہیں جے پیندا دو تین دن جے بارش نہ ہوئی کھیتاں چ رہنی نہیں چیز کوئی پٹھا دتھا ڈنگراں نو پاواں گے کتھوں سنے بال بچیاں دے کھاواں گے کتھوں دو تین دن جے بارش نہ ہوئی کھیتاں چ رہنی نہیں چیز کوئی پٹھا دتا ڈنگراں نو پاواں گے کتھوں سنے بال بچیاں دے کھاواں گے کتھوں سنی گل تیدی تے بڑا شیک آیا کہن لگا بارش بسا دے خدایا ایتھوں اگلی دے گھر اندر گیا وہ بچی ہے کہ جیڑی ایک پٹھے والا آدمی وہ دے گھر دے اندر ہے پوچھیا پتر سنا تیرا کی حال ہے کہنے لگی ابا بڑا دکھ پایا جدوں دا آوا اسایا چڑھایا اودوں دا بدل آوندا تے جاندا دن رات سر اتے پہلا پاوندا جدوں سر اتے اے لشکے تے کر کے بہ جاواں ابا کلیجے نو پھڑ کے جے ابا بارش جے ہوئی پٹھے چ رہنی نہیں چیز کوئی اے دے بنا نہیں ہو ساڈا سہارا آ جا کے پٹھے تے ساڈا گزارا سنی گل تیدی تے بڑا سیک آیا کہن لگا بارش نہ پاوی خدایا ودا ہو کے ایتھوں اٹری جا رہا ہے دل اپنے وچ چڑی جا رہا ہے جے بچے گی نکی بچاری تے وڈی بلا شک جائے گی ماری جے وڈی بچے گی تے نکی نہیں رہنا دماغ وچوں ایک دا دکھ سہنا ہی پینا تے سمجھ نہیں آندی میں کدھر نو جاواں کدے حق اندر کراں میں دعاواں اے باپ جڑا تینوں تے اپنا اپنا غمی تینوں اپنا فکری تے باپ نو ساریاں دیاں پریشانیاں نہیں کدی تی دیاں پریشانیاں اگر بچہ کماندا نہیں کدی او دی پریشانی